السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی ماشاءاللہ ساڈی صبح ہو گئی ہے، چائے بن گئی ہے اور میں کردی پئی جی روٹیاں گرم۔ رات دی روٹیاں پئیاں ہوئیاں سی، میں کہیا چلو ایہناں نوں گھیو لا لیندے آں۔ جیہنے روٹی کھانی ہوئے گی روٹی کھا لے گا، اگر کیک کھانا ہوئے گا اوہ کھا لے گا، کوئی مسئلہ نہیں۔ تو جی ناشتہ ہو گیا جی تیار صبح دا ساڈا۔ امی جی، روٹی دکھاؤ کیسے کی ہے؟ دیکھ لو جی، دیکھ لو، صحیح ہے؟ جی۔ چلو جی، ایہہ تاں نور دی روٹی ہے نا، ایہنوں گرم کرو نا، بڑی مزیدار لگدی ہے جی۔ چائے ٹھنڈی ہو گئی ساڈی، دوبارہ گرم کراں گے جی۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ گتے گتے جمع ہوئے ہوندے نیں نا چیزاں دے، اوہ فیر ایہہ کہ ایویں بال لئی دے آ۔ شاپر، گتے اور اگ جلان سانوں بڑی ہن آسانی ہو گئی۔ پہلے سانوں لبھنے پیندے شاپر، ہن لبھنے نہیں پیندے۔ ہن شکر ہے ساڈے گھر دے ہی ہیگے نیں۔ چائے اندر تے روٹی باہر۔ تے چلائے، چائے بنا لئی سلنڈر تے، کمرے ایتھے ہی اپنا بیٹھک دے وچ دکان چ ہی۔ ندیم صبح اٹھ کے دکان کھولدے آ نا، چاہ دی ہوندی ایہناں نوں طلب، اوہ توں چاہ پیندے آ سب توں پہلے ناشتے توں۔ اور سب توں پہلے میں سلنڈر رکھ کے نا دکان کھول کے فیر چائے رکھ دینی اپر۔ ویسے میرا بڑا کم آسان ہو گیا جی، ہن مینوں ٹینشن نہیں ہے، چائے بنا لیندے آ اور پی لیندے نیں، اور نال سانوں وی بنا دیندے نیں جی۔ روٹی فیر میں باہر تے توے تے تل لئی میں کہیا اوتھے، کیونکہ ایتھے فیر سلنڈر تے مینوں مزہ نہیں آندا، کیونکہ بڑا گیس لگ جاندا ہے۔ میں کہیا گیس مک جائے گا ایتھے، چلو چائے واسطے سلنڈر بھرائی دا۔ تو جی موسم ہویا خراب، اج فیر بدل ہوئے نیں، تترے مترے بادل بنے ہوئے نیں، لگدا جیویں نا بارش دا موسم بنیا ہے۔ جی ساڈا وی ناشتہ تیار، جس بھین بھائی نے کرنا ہے آ سکدا ہے، کر سکدا ہے۔ اور رہ گیا جی ماشاءاللہ 2 دن رمضان شریف چ روزیاں چ۔ فیر جی سحری ٹائم ماشاءاللہ اٹھیا کراں گے روزے رکھن واسطے اور شام نوں افطاری۔ چلو، فیر روزہ رکھن اٹھیا کرنا میرے نال، صحیح ہے؟ اقرا تے میرے نال اٹھ جاندی سی، مندیپ ستا ہوندا۔ جے آواز سن لے گا نا سحری ٹائم، فیر اٹھ جائے گا، نہیں تے ستا ہے۔ فیر کہے گا میں روزہ رکھنا ہے۔ بسم اللہ۔ اللہ پاک جی خیر دے لے کے آوے، اللہ پاک سب واسطے اللہ پاک آسانیاں پیدا کرے۔ بسم اللہ۔ اور جی میں دھون لگی ہن برتن۔ ناشتہ کر لیا سی، میں کہیا پہلے برتن دھو کے نا، اس توں بعد کراں گی جی کمرے دی صفائی اور صحن دی۔ اج ساڈا دودھ والا تھوڑا لیٹ ہی آیا ہے، صبح صبح جلدی آ جاندا۔ پتیلا دھوتا اج تے پوا لیا، میں کہیا چل بالٹی وی دھو دیواں، ضرورت پے جاندی ہے۔ نال نال میں کہیا برتن وی دھو کے ویہلی ہاں۔ مٹی نہیں بہہ رہی نا، میں کہیا چل مایا پھیردی آں۔ جھاڑو لائی سی کمرے دی، صحن دی، ہن میں کہیا مایا پھیر دے تھوڑی تھوڑی کر کے نا، مٹی بہت زیادہ ہے نا، بہہ جی نہیں پئی۔ جتھوں پھیردی تھلے پھیر ہووے سکی سکی جگہ، کوئی سمجھ نہیں آندی۔ میں کہیا چل ہولی ہولی مایا پھیراں تے ویہڑا ایہہ وی ذرا پکا ہو جائے گا، جیہڑی مٹی زیادہ اڈدی آ اوہ تے ہٹے گی۔ جنا ہتھ باہر اونا ہی تھلے مٹی نظر آندی۔ یار، ایتھوں ایویں کردی آں، مٹی مٹی اپر جیہڑی زیادہ ہی ہے نا ابھری ہوئی، اوہ چک ہی دیندی آں۔ میرے شاید پانی کھلو جاوے، مایا کھلو جاوے ایتھے۔ جائے اوہ مایا میں پھیراں گے تے ویہڑا صاف ہوئے گا نا۔ ایویں تے بالکل اڈدی رہے گی مٹی۔ چلو، ایہہ کہ اک دو دن روزانہ پھیراں گے نا، فیر ہوئے گی صحیح، فیر ہونی ہی ہونی۔ ہاں جی، پورے صحن میں مایا پھیرو گی؟ ہاں جی، میں کہیا تھوڑے تھوڑے کر کے نا پکا ہو جائے گا نا فیر۔ اک واری پھیریا نہیں ایہہ تے، ایہہ وی دو چار دفعہ پھیرنی پئے گی نا، فیر ذرا نا مٹی بہہ جائے گی، فیر صحیح لگے گا، ویہڑا صاف ستھرا لگے گا۔ اودوں تے سردی سی نا، اس واسطے نہیں سی میں چھیڑدی سی۔ ویسے سیلاب سی اور گلی گلی مٹی رہندی سی۔ ہن تے کہ موسم بدلیا وا، چلو آہستہ آہستہ پھیردے آں اور صاف ستھرا کردے آں جی صحن۔ ویسے کچی جگہ تے ویسے پوچا وجا ہووے، مایا پھری ہووے تے اینی سوہنی لگدی۔ دیکھیں جی، اقرا ہونی کھیڈدے پئے، اقرا اور اقرا دے دوستاں۔ گھر بنایا، منجیاں کھڑیاں کر کے دوناں سائیڈاں تے کپڑے پائے اگے۔ اودھر بیٹھیاں چیزاں لے کے۔ بچیاں دے کھیل دیکھو تسی۔ میں ہن بنان لگی جی دوپہر دا کھانا دی تیاری۔ ایہہ دیکھیے، میں منگایا جی ویسن، اج بنان لگی آں جی کڑھی پکوڑا۔ ایہہ ہے جی میرا مصالحہ، ادرک، لہسن، ہری مرچ، ٹماٹر، پیاز۔ تو جی بنانے آں سالن دوپہر واسطے۔ ویسن منگا لیا اے اور دہی وی منگا لیا اے۔ اوہ لسی دی بناندے، کئی لوک لسی دی بنا لیندے نیں تے کوئی دہی دی بنا لیندا، لیکن ایتھے لسی ملدی کوئی نہیں ہے۔ میں کہیا چلو میں دہی دی بنا لیندی۔ ویسے وی لسی دی میں گھٹ ہی بنانی ہوندی آں، فیر زیادہ ہی کھٹی کھٹی لگدی اے۔ بس جنہاں نوں پسند نا زیادہ کھٹی، اوہ تے فیر لسی دی بناندے آ۔ اسی گھٹ ہی بنائی دی، سانوں اینی پسند نہیں ہے زیادہ کھٹی نا، فیر نہیں صحیح لگدی، نارمل ہی کھٹی ہووے۔ اس واسطے میں بناواں گی جی دہی دے وچ۔ چلو جی، کردے آں تیاری۔ تو جی دہی میں پتیلی چ پا لیا اے، تھوڑا جیہا پانی وی پانے آں، اوہنوں ذرا رڑک لینے آں، کیونکہ پھٹیاں وغیرہ مر جان گیاں۔ ہن سبزی والا وی آ گیا جی۔ پہلے میں سوچدی کی پکاواں، سبزی والا کوئی سبزی لے لاں گی، لیکن آیا کوئی نہیں۔ فیر میں دہی دا پروگرام بنا لیا کڑھی دا۔ ایہدے وچ جی اک پائیا ویسن اے، ایہدے وچ ادھا ویسن پا لاں گی جی ایہدے وچ، اور ادھا ویسن رکھ لاں گی جی پکوڑیاں چ۔ ویسن میں چھان کے رکھ لیا سی۔ بسم اللہ۔ پہلے ایہنوں ذرا رڑک لواں۔ تھوڑی دیر نا رڑک کے رکھ لواں گے، تے فیر ایہہ ہے کہ اچھی طرح مکس ہو جائے گا۔ اور اگ میری بل گئی ہے۔ نال میں پیاز رکھ ہی دیواں اپر، پیاز کٹ لئے نیں میں، ایہہ دیکھو۔ نال نال پیاز براؤن ہوندے رہن گے، نال نال میرا ایہہ وی کم ہوندا رہے گا۔ میں کہیا نال نال مصالحہ بنائی جاواں، نال نال پیاز اجے براؤن ہو رہے نیں۔ اور موسم خراب ہے نا، ہوا چلدی پئی۔ اور اگ وی بس سلو ہی بلن ڈئی ہے، کیونکہ ہوا بڑی لگن ڈئی ہے، موسم خراب ہے نا، تے ہوا چلن ڈئی تیز۔ چلو میں کہیا ہانڈی تے ہولی ہولی پک ہی جائے گی۔ جی پیاز ہو گئے نیں براؤن اور میں پان لگی مصالحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مصالحہ ذرا بھن کے، تے ندیم گئے نیں تھوڑا دکان دا سامان لین، اور میں فیر اس طرح بہہ گئی دکان چ۔ چل میں کہیا نال میں سالن بنانی آں۔ اور جی مصالحہ ساڈا بھج گیا اے۔ ہن پان لگی آں جی میں دہی، ویسن مکس کیتا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی ہن اگ تھوڑی کردی آں تیز، ایہہ پکنا شروع ہو جاوے۔ اور بنا لیندے جی نال پکوڑیاں دا سامان۔ ادھروں کڑھی پکدی رہے گی، ادھروں سامان بن جائے گا۔ اور جی میرا سالن پکدا پیا اے، دیکھیے۔ ادھر بنا لیا جی مصالحہ ایہدا، پکوڑیاں دا سامان وچ پیاز اور آلو۔ بسم اللہ۔ ایہہ ہے جی ویسن، تھوڑا جیہا پانے جی آٹا، کیونکہ آٹے توں بغیر نہیں پکوڑے بندے صحیح۔ لال مرچ، نمک۔ تھوڑا جیہا پانے زیرہ، سکا دھنیا، میں دکان توں لے کے آئی ہاں۔ مکس کردے ہاں۔ کیہڑا زیرہ اور ثابت دھنیا لیا کے نہیں؟ ہاں جی۔ اوہ وی پاواں گے۔ ایہہ میں نا آلو اوویں ہی کر لئے جیویں اوہ دن کدوکش کیتے نا، اج وی اسے طرح کر لئے سی۔ اوہدے نال نا پکوڑے صحیح بندے آ، نرم نرم بندے، اوہ جلدی بن جاندے۔ اوویں کٹیے نا آلو، فیر اوہ تھوڑا جیہا موٹا ہوندا وا، فیر ذرا ٹائم لگدا اے، ایویں نا پکن تے ٹائم نہیں لگدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی گھیو ہو گیا جی گرم، سالن پک گیا اے۔ ایہہ نا پچھلے ہفتے دے پکوڑے بنائے سی نا، اوہ گھیو بچیا ہویا سی، میں کہیا اوہ چ ہی بن جان گے ہن۔ میرا سالن ہو گیا جی تیار، کڑھی پکوڑا۔ یہ دیکھیں جی، جس بھین بھائی نے کھانا ہے وہ آ سکدا ہے جی، کڑھی پکوڑا اور نال جی تندوری روٹی۔ اور جی چائے میری تیار ہو گئی ہے، کھانا کھا لیا سی اور میں بنا لئی جی چائے۔ پتا نہیں کی اج سر چ بڑی درد ہو رہی سی، میں کہیا چائے بنا کے نا پیناڈول گولی کھانی آں جی۔ چائے ماشاءاللہ بن گئی ہے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور پیناڈول گولیاں لیا کے رکھیاں ہوندیاں، کسے ٹائم ضرورت پے جاندی ہے، چلو ایہہ بندہ کھا لیندا ہے۔ اور گیس کر دینی بند۔